پاکستان ہاکی ٹیم دی گل کردے آں، بڑیاں چنگیاں خوشخبریاں لبھ رہیاں۔ تہانوں یاد ہوئے گا، جاپان نوں اسیں ورلڈ کپ کوالیفائر وچ شکست دتی تے 8 سال بعد غالباً اسیں ورلڈ کپ لئی کوالیفائی کیتا۔ تے جدوں دی ایہہ مینجمنٹ چینج ہوئی اے، محی الدین وانی صاحب دی اسیں گل کریے، ہیڈ کوچ خاص طور تے خواجہ جنید دی گل کریے، بڑے اچھے ساڈے مراسم نیں، اوہناں نال ملاقات وی ہوندی رہندی نیں تے بڑی توجہ دے رہے نیں اوہ ہاکی دے کھڈاریاں اتے، اک انویسٹ کر رہے نیں۔ ساڈے نال موجود نیں ذوالفقار بیگ صاحب۔ ذوالفقار صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ ذرا ایہہ دسو، ہن تہانوں لگدا اے کہ ورلڈ کپ دا وی آغاز ہون والا اے 15 اگست توں، تے اسیں ہن انڈیا نوں ہرا سکدے آں؟ جیہڑے ماضی ساڈے کھڈاری سیگے، بڑا مزہ آندا سیگا، فائٹ ہوندی سیگی ویکھ کے، ہن؟ اک تے جی رمضان نا بابرکت مہینہ گزر گیا ہے اور عید آ گئی ہے اور عید نی سب نوں مبارکباد۔ اور پاکستان وچ جیہڑا سب توں تیزی نال مقبول ہو رہیا جیہڑا چینل ہے، اوہ چوپال ہے۔ اور تہاڈے پروگرام دے توسط نال نہ صرف اسیں کھیڈاں دیاں بلکہ دیگر سیاسی اور ہر قسم دی خبراں نال باخبر رہندے آں۔ تے جس دا تعلق ہے قومی کھیل ہاکی دا، یقیناً مینجمنٹ چینج ہوئی ہے تے ایہناں دے ذمہ داریاں وی ودھیاں نیں اور کھلاڑیاں دی جیہڑی پرفارمنس ہے اوہ وی قدرے بہتر ہوئی ہے۔ تے جس تک تسیں ذکر کیتا ورلڈ کپ دے پول دا، تے ڈیفینیٹلی پاکستان جیہڑا پول ہے انڈیا نال پیا، کمپیریٹیولی بڑا سٹرانگ پول ہے، لیکن پاکستان نی ٹیم نی جیہڑا مورال کافی ہائی ہے اور امید کیتی جاندی ہے کہ جس انداز نال پاکستان کرکٹ بورڈ دے چیئرمین محسن نقوی نے پاکستانی کھلاڑیاں نوں خطیر رقم دتی ہے، گرانٹ دتی ہے، اور جیہڑی گورنمنٹ، جیہڑی موجودہ حکومت ہے، اوہ جس طرح دے اقدامات کر رہی ہے، تے اوہ کھلاڑیاں نے جیہڑے اعتراضات سن کہ سانوں چیزاں نہیں ملدیاں، سانوں پیسے نہیں ملدے، اوہ ساریاں چیزاں اک قسم دیاں مائنس ہو گئیاں نیں۔ ہن کھلاڑیاں تے ذمہ داری عائد ہوندی ہے کہ اوہ کس انداز نال ایہہ جسٹیفائی کرنے نیں، کس طریقے نال اوہ پیسہ جیہڑا گورنمنٹ آف پاکستان نے کرکٹ بورڈ نوں دتا ہے، اوہناں نوں، کھلاڑیاں نوں، کس طرح اوہ اس نوں حلال کردے نیں۔ جس دا تعلق ہے خواجہ جنید نال، بڑے اچھے کوچ نیں اور ایہناں نے کافی زیادہ ٹیم the motivation واسطے کافی محنت وی کیتی ہے۔ اور اگر اس the history دیکھی جاوے تے دیکھو، جیہڑی پریویس رجیم سی، اس نے وی کافی حد تک اس وچ اوہناں the credit جاندا ہے اوہناں نوں کہ اوہناں نے بڑی اچھی سٹرانگ ٹیم تیار کیتی ہے، جونیئر لیول توں سٹارٹ کیتا اوہناں نے۔ ہن اک بریڈ اینڈ بٹر تیار ہو گیا سی، یعنی کہ پاکستان ٹیم اس سٹینڈرڈ نی ہو گئی سی کہ اوہ بہتر پرفارم کر سکے اور اوہناں نے اپنی ٹیماں دے خلاف بہتر پرفارم وی کیتا۔ اس دا نتیجہ تہاڈے سامنے کہ پاکستان نے کوالیفائی کر لتا ورلڈ کپ واسطے۔ ہن جیہڑا نیکسٹ جیہڑا ایونٹ ہے پاکستان دے اندر جیہڑا چیلنجنگ ہے، اوہ پول دے اندر جیہڑے میچز ہن، اوہ جتنا بہت ضروری ہے۔ اور انڈیا ڈیفینیٹلی پاکستان نا اک سخت حریف ہے اور سائیکولوجیکلی پاکستان نے کھلاڑی کوئی اتنے برے نہیں ہن کہ اوہ سٹینڈرڈ نال پرفارم نہ کر سکن، لیکن اس بنیاد پر اگر دیکھیا جاوے تے پاکستانی کھلاڑی جیہڑا پریشر ہے اوہ سسٹین نہیں کر سکنے۔ اوہ پریشر نوں سسٹین کرن واسطے ایہناں نوں مورلی سپورٹ کرن دی ضرورت ہے، گراؤنڈ دے اندر اور گراؤنڈ دے باہر وی۔ اور طاہر زمان صاحب دی گل کردے آں، سابق ہیڈ کوچ رہ چکے نیں پاکستان ہاکی ٹیم دی۔ اوہ ایہہ بڑا کہندے رہے نیں کہ سانوں اک گورا گول کیپر کوچ چاہیدا، کیونکہ ہن جدید ٹیکنیکس دی ضرورت ہے، ہن ہاکی بہت اگے ایڈوانس کر چکی ہے۔ لیکن ایتھے فیر سوال ایہہ بندا ہے کہ ساڈے کول کوئی لیجنڈز ایویں دے نہیں نیں جیہڑا کیپنگ دے شعبے نوں امپروو کر سکن ساڈی ٹیم وچ؟ دیکھو جی، لینگویج بیریئر ہونے نیں۔ دنیا دے اندر مختلف ملک جیہڑے نا کوالیفائیڈ کوچز رکھنے نیں۔ کوچ دی کوالیفکیشن کی ہے اور جیہڑے کھلاڑی ہن اوہناں دا سٹینڈرڈ آف پلیئنگ کی ہے۔ اور میکسیمم پلیئر جیہڑے پاکستان نے نیں، اوہ مختلف لیگ وغیرہ کھیڈدے رہندے نیں، کمپیریٹیولی ایہناں نا ایکسپیرینس کافی ہوندا ہاکی دے حوالے نال۔ اور جس دا کوچ دا تعلق ہے، فیر ایہہ کہن گے جی اس the language سانوں سمجھ نہیں آندی، اس the technical سکل تے سیم ہوندیاں نیں۔ ایہہ پاکستانی کوچ جدوں پرفارم کرنا شروع کر دینا ہے تے اوہ فیر گورے کوچ دی خواہش شروع کر دینے نیں۔ جدوں گورا آ جاندا ہے، فیر کہندے جی ساڈا ایہناں نال لینگویج the conflict ہونا ہے، سانوں ایہناں دی زبان سمجھ نہیں آندی۔ تے بنیادی طور تے پاکستان دی ٹیم اگر تسی گروم کرنا چاہندے ہو فیوچر وچ، اوہ پاکستان دی جیہڑی جونیئر ٹیماں نیں، اس واسطے سانوں غیر ملکی کوچز چاہیدے نیں اور اوہناں نے زیادہ توں زیادہ ایونٹس ہون ہاکی دے جونیئر لیول دے پاکستان دے اندر، اور ود ان the country جیہڑا نا سکول، کالج اور یونیورسٹی لیول تے ہاکی ہووے، گراس روٹ لیول تے ہاکی ہووے، تاکہ زیادہ توں زیادہ پلیئر اسی پروڈیوس کر سکیے۔ بدقسمتی نال ساڈے کول پلیئر پولز دی تعداد بڑی گھٹ ہے۔ اس نوں ودھان واسطے پاکستان نوں پلان کرنا چاہیدا کس طریقے نال اوہناں نوں، اس چیز نوں انہانس کرن گے پلیئرز نوں۔ اگر اس چیز وچ اسی کامیاب ہو جانے آں تے 2 توں 3 سالاں چ اسی ورلڈ کلاس ٹیماں دے اندر پاکستان اپنی رینکنگ وی بہتر کر سکنا ہے اور اپنی ٹیم دی پوزیشن وی اچھی کر سکنا ہے۔ Talent the no question about it, کوئی کمی نہیں ہے اور ٹیلنٹ دی بنیاد تے اج پلیئر جیہڑا نا کھیڈ رہے نیں۔ اور دوسرا جیہڑا سب توں مین چیز ہے نا، اوہ حکومت پاکستان نوں ایہہ چاہیدا ہے کہ کھلاڑیاں نے واسطے باعزت روزگار ڈھونڈن، کمرشل جیہڑے پرائیویٹ آرگنائزیشن ہن، اوہناں نے اندر کھلاڑیاں نوں انگیج کیتا جاوے۔ معاشی طور تے اگر ایہہ مضبوط ہون گے، تنگ دست نہیں ہون گے تے اچھا کھیڈن گے، اچھا پرفارم کرن گے۔ اور اس دے نال نال جیہڑے پاکستانی جیہڑے پلیئرز نیں، اوہناں نوں جیہڑا نا روزگار توں نال نال ایہناں دی جیہڑی فیملی ہے، اوہنوں سپورٹ کرن واسطے ایجوکیشن اور ہیلتھ الاؤنس ایہناں نوں ملنا چاہیدا اے۔ ایہہ بہت ضروری اے۔ ہیلتھ کارڈ ایہناں نوں انٹروڈیوس کرانے چاہیدے نیں، ایجوکیشنل کارڈ انٹروڈیوس کرانے چاہیدے نیں، تاکہ ایہناں جیہڑی فیملی اے اوہ سفر نہ کرے، ایہہ فوکس رہن اپنیاں بیگ صاحب، یقینی طور تے فنانشلی سپورٹ ایہناں نوں کرنا چاہیدا، لیکن تہانوں یاد ہوئے گا چیئرمین پی سی بی محسن نقوی صاحب نے وی ایہناں نوں چیک دتے۔ بڑی اچھی چیز اے، حوصلہ افزائی کھلاڑیاں دی ہونی چاہیدی، اوہ ڈیزرو کردے نیں۔ لیکن تہانوں نہیں لگدا کہ ایہہ ذمہ داری زیادہ پی ایچ if the اے کہ بجائے کرکٹ بورڈ دا چیئرمین ایہناں نوں سپورٹ کرے، یا گورنمنٹ نوں ایتھے اوہناں the role اے کہ اوہ پی ایچ if نوں اینا تے سٹرانگ کرے، گھٹ توں گھٹ جیہڑے ڈیلی الاؤنس نیں، میڈیکل الاؤنس نیں، تنخواہواں نیں، اوہ مسئلے مسائل حل ہو سکن؟ دیکھو جی، ایہہ جیہڑی تسی گل کر رہے او نا، کرکٹ نال کمپیریزن کسے کھیل نال نہیں کیتا جا سکدا۔ آئی سی سی اے، انٹرنیشنل کرکٹ کونسل اے، پاکستان نوں اچھی خاصی رقم ملدی اے ڈفرنٹ میچز دے دوران۔ سیریز جیہڑی ہوندی اے، جیہڑی وننگ ٹیم ہوندی اے، ٹاپ کلاس پلیئرز، اوہناں نوں نہ صرف سپانسر کیتا جانا اے، بلکہ بیرون ملکاں توں وی اوہناں نوں لیگز توں اچھے خاصے اوہ پیسے کما لیندے نیں۔ کرکٹ سیلف جنریٹڈ کردا اے چیزاں، اپنیاں مارکیٹنگ کردے نیں، سارا سال اوہ ایکٹیویٹی چ رہندے نیں۔ آئی سی سی نے وڈے ٹورنامنٹ کھیڈدے نیں، سانوں اوہناں پرائز منی وی ملدی اے، گیٹ منی وی ملدی اے، جیہڑی پارٹیسپیشن وی اوہناں نوں پیسے ملدے نیں۔ تے اگر کرکٹ نال ہاکی نوں کمپیریزن نہیں کیتا جا سکدا۔ ہاں، ہاکی اگر کمرشل بنیاداں تے چلاون، ہاکی لیگ کرائی جاوے، انٹرنیشنل جونیئر ایکٹیویٹی کرائی جاوے، اور ساریاں چیزاں جت نال ہوندیاں نیں۔ اگر پاکستان نے ہاکی جتے گی تے ڈیفینیٹلی ایہناں نوں لوک سپورٹ کرن گے۔ اور جیہڑے سرکاری ادارے چ ایہناں نوں نوکریاں ملنیاں چاہیدیاں ہن، جیہڑیاں پابندیاں لگیاں سن، اوہ ہٹائیاں جاون۔ تے جیہڑا ہاکی فیڈریشن نال تعلق اے، دیکھو جی، ایڈہاک لگی اے، محی الدین وانی، سینئر بیوروکریٹس نیں، اوہ اپنے سورسز دے ذریعے بہت ساریاں چیزاں اکٹھیاں وی کر رہے نیں۔ اوہناں دے پلانز وی ایسے نیں کہ اوہ بہتر توں بہتر ٹیم واسطے کرن۔ اک انٹرنیشنلی ملٹی نیشنل کمپنی نال اوہناں نے ایگریمنٹ کیتا اے، اس بنیاد تے اوہ سپانسر لے کے آ رہے نیں۔ سپانسر اسی ٹیم نوں یا اس کھلاڑی نوں کیتا جانا اے جس وچ کوئی پوٹینشل ہووے۔ اگر پاکستان، میری خواہش اے کہ ورلڈ کپ پاکستان جت جاوے ہاکی دا، تے اس توں بعد فیر انٹرنیشنل کمپنیاں وی، لوکل کمپنیاں وی اوہناں نوں سپانسر کرن گیاں، یعنی پاکستان ہاکی فیڈریشن نوں وی سپانسر کرن گیاں، کھلاڑیاں نوں وی سپانسر کرن گے اور انفراسٹرکچر وی نال ڈویلپ ہوئے گا۔ اوہ ورلڈ کلاس پلیئر جیہڑے ہوندے نیں، جس طرح ہاکی، کرکٹ دی اگر تسی گل کردے، ایہناں دا کوئی ماڑا جیہا پلیئر وی ہووے، اوہ اگر فرسٹ کلاس کھیڈیا ہووے، فیر ٹیکنیکل کورسز کر لوے، تاں کسے نہ کسے چھوٹے ملک دے اندر اپنی اسائنمنٹ اوہ کر رہیا ہوندا اے، کوچنگ دی شکل وچ، امپائرنگ دی شکل وچ، فزیکل ٹرینر دی یا کوئی ایونٹ آرگنائزر دی شکل وچ اوہ اپنی کوئی نہ کوئی کردار ادا کر رہیا ہوندا اے۔ اور پاکستان ہاکی دے پلیئرز نیں، فارمر پلیئرز، اوہ اپنے نال اولمپئن لکھنے تے بہت اچھے طریقے نال نیں، اوہناں نوں اس دے بینیفٹس وی ملے نیں۔ اگر فارمر پلیئرز نوں دیکھیا جائے تے اوہناں نوں حکومت پاکستان نے نہ صرف لینڈ دتی اے بلکہ روزگار وی دتا اور اچھیاں جگہ تے اوہناں نوں پوسٹنگ وی ہونی اے۔ تے ایہہ اوہ بنیاد اے جس بنیاد تے پاکستانی پلیئر اگر معاشی طور تے مضبوط ہوئے گا اور اچھا کھیڈے گا وی۔ اور ایہہ ساری چیز ڈیپینڈ کردی اے جت نال۔ جس طرح جہانگیر خان نی مثال دیواں، سکواش نے جیہڑے لیجنڈری پلیئر سن، اوہ ورلڈ کلاس دے جیہڑے سپانسر سن، اوہناں نوں سپانسر کرنے سن۔ بنیادی وجہ ایہہ سی کہ اوہ انٹرنیشنل جیہڑا سکواش سرکٹ وچ اوہناں دا بڑا ناں سی اور میچز جتنے سن۔ تے جت نال سارے سپانسر ہوندے نیں، جت نال ساریاں بہاراں ہوندیاں نیں۔ اگر ایہہ پلیئر اچھا کھیڈن گے، جس طرح اوہنے جتے نیں، تے حکومت پاکستان دی طرفوں وی ایہناں نوں پیسہ ملیا اے، کرکٹ بورڈ والیاں نے وی ایہناں نوں پیسہ دتا اے اور ایہناں نوں پرائم منسٹر آف پاکستان نے وی بیک اپ کیتا اے۔ تے ایہہ اوہ چیزاں نیں جس بنیاد تے کھلاڑیاں نوں انفرادی طور تے وی سوچنا چاہیدا اے کہ اوہ کس سٹینڈرڈ وچ اوہ کھیڈنا چاہندے نیں اور کی جیہڑا اوہناں دا اگے فیوچر which target اے جی۔ بالکل جی، اسی وی دعا کردے آں کہ کرکٹ ٹیم دے نال نال ساڈی جیہڑی ہاکی دی ٹیم اے، اوہ وی ترقی کردی رہوے، کیونکہ ایہہ وی ساڈے منڈے آ، اسی ایہناں نوں بیک کرنا اے کہ ہاکی نال تے تہانوں پتہ اے بچے، بڑھے، خواتین، ہر کوئی شوق نال اس کھیڈ نوں ویکھدا اے تے امید کردے آں کہ ایہہ کھیڈ وی ترقی دی راہ تے گامزن رہوے۔ ودھ ودھ شکریہ بیگ صاحب تہاڈے وقت دا۔ ایہہ سارے موضوعات سن جنہاں تے اسی چانن پایا۔ مینوں دیو اجازت، اللہ حافظ نال۔